ونعبده نسلم ونصلي على من اسمه أحمد شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له أحدا أبدا صمدا سرمدا أحدية الذات والصفات تفرد بألوهية وربوبية أبدية صمدية سرمدية وتكبر برداء الكبرياء بثناء الحق له ثناء ورداء ونداء ودعاء بالحق له دعوة الحق أرسله بالحق بشيرا بالحق نذيرا بالحق منيرا بالحق أمينا بالحق كريما بالحق يتيما بالحق وسيما بالحق نسيما بالحق كثيرا بالحق نذيرا بالحق بشيرا بالحق شاهدا بالحق داعيا بالحق هاديا بالحق شفيعا بالحق نبيا ورسولا ودليلا وخليلا وجميلا بالحق أسوة للخلق بالحق كافة للخلق بالحق أمدة للخلق بالحق أسوة للخلق بالحق شفقة للخلق بالحق رحمة كاملة شفقة كاملة محمودا بالحق مقصودا بالحق منظوما بالحق معصوما بالحق مخدوما ومحبوبا ومطلوبا ومنظوما ومعلوما هاديا ومرشدا شاهدا زاهدا قائدا حجة للكائنات عبد الله ونبيه ورسوله الكريم كريما رحيما كريما يتيما كريما وسيما كريما نصيبا حبيبا طبيبا أحببا أطببا أنسبا أجدرا أكبرا أزهرا أجدرا أكبرا أزهرا أشهدا أشرفا أرفعا رفيعا شفيعا بديعا نبيا تقيا زكيا وليا عليا نقيا تقيا أتقى هو الأخشى هو الأزهر هو الأجدر هو الأكبر هو الأكمل هو الأجمل هو القدوة هو الأسوة هو الأروى هو أمدة البيان هو
عمدۃ اللسان هو عمدۃ القرآن هو عمدۃ الاعلان اعلانا کاملا ایمانا کاملا اسلاما کاملا یقینا کاملا متینا کاملا مکیا کاملا مدنیا کاملا عربیا کاملا حشمیا کاملا تقیا کاملا زکیا کاملا وسیا کاملا رسولا کاملا اصولا کاملا ابی بطولا کاملا کاملا علما علما کاملا معصوما معصوما فی رجل معصوما فی عین معصوما فی بین معصوما فی شان معصوما فی صدر فی اجر فی قدر فی قبر فی حضر سفر عزم نظم بزم اسم جسم روح وضوح وجوہ وجہ عین بین زین کتف حد خد جد عزم نظم بزم ثم نشهد ان سیدنا مؤیدنا سندنا مستندنا وسند الکائنات اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم کتاب انزلناہ الیک لتخرج الناس من الظلمات إلى النور بإذن ربهم إلى صراط العزيز الحميد سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله الحمد لله أولا وآخرا والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى إنك حميد مجيد اللهم صل على محمد صل على بسورة محمد صل على بصيرة محمد صل على سيرة محمد صل على بصيرة محمد صل على بشارة محمد صل على إمامة محمد إنابة محمد قيادة محمد سيادة محمد صل على عبادة محمد صل على ملادة محمد ولادة محمد صل على میلاد محمد مزاج محمد معراج محمد اللهم صل على محمد صل على بأمانة محمد بديانة محمد بشرافة محمد صل على بشرف محمد بظرف محمد بطرف محمد بحرف محمد بعزم محمد بنظم محمد باسم محمد بجسم محمد
محمد بے عدل محمد بے صدل محمد بے حسن محمد بے شرف محمد بے ظرف محمد بے نظر محمد عذر محمد نظر محمد حضر محمد بدر محمد اجر محمد قدر محمد حنین محمد بنین محمد بنات محمد عادات محمد صلی علی آنات محمد صلی علی حرکات محمد سکنات محمد صلی علی تلاوت محمد رسالت محمد صدارت محمد ادارت محمد عنایت محمد ولایت محمد ہدایت محمد کفالت محمد وکالت محمد وجاہت محمد صباحت محمد ملاحت محمد نظامت محمد امامت محمد قیادت محمد سیادت محمد ریاست محمد ریاست محمد سیاست محمد شریعت محمد طریقت محمد حقیقت محمد وصیت محمد طبیعت محمد نصیحت محمد ذکر محمد فکر محمد شکر محمد صبر محمد اجر محمد روضت قبر محمد دیدار محمد جہاد محمد مزاج محمد اعلان محمد اتقان محمد عرفان محمد قلب جنان محمد اللہم صلی علی محمد خلوت محمد جلوت محمد جلالت محمد جمالت محمد کمالت محمد عدالت محمد علالت محمد اللہم صلی علی محمد اذنین محمد شفتین محمد اذنین محمد حرمین محمد شمسین قمرین حسبین نظمین محمد دارین کالین حالین جلالین جمالین محمد اللہم صلی علی محمد عضدین رجلین مرفقین حالین کالین محمد اللہم صلی علی محمد ہجرت محمد حجرت محمد صدرت محمد عرفت محمد صلی علی محمد نظرت محمد عظمت محمد عظمت محمد وحشمت محمد صروفت محمد ابوت محمد نبوت محمد صلی علی محمد صلی علی شمس محمد صلی علی قمر محمد صلی علی عزم محمد صلی علی نظم محمد صلی علی اذنین محمد صلی علی بنان محمد صلی علی قلب جنان محمد اعلان اتقان عرفان ایمان محمد فرقان برہان قرآن محمد اللہم صلی علی محمد وعلى آل محمد وبارک وسلم ثم صلی علیہ. قابل صد احترام عزیز دوستو، بزرگوں، بھائیوں، محض مسلم مخلص موحد ساتھیو، السلام علیکم. اللہ جل جلالہ دا بے انتہا بار شکر، جس ذات کبریا نے اپنی ہی توفیق اور عنایت دے پیش نظر اساں تساں نام یا کام دے مسلماناں نو اپنے ہی مقدس گھر دے اندر چند گھڑیاں مل بیٹھن دی توفیق عطا فرمائے. دعا ہے کہ اللہ میری اور تساں تمام بزرگاں دی حاضری نو اللہ دارین وچ کونین وچ سعادت، نجات اور بخشش دا ذریعہ بنا دے. برادر محترم حضرت مولانا قاری محمد عزیر صاحب زیدہ مجدہو نے مختصر وقت دے اندر تواڈے سامنے بہت کچھ بیان فرما دیتا ہے، تمام تر موضوعات تے اشارہ فرما دیتا ہے. دعا ہے کہ اللہ اساں تمام مسلماناں نو مل جل کے اپنے پیغمبر حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے دسے ہوئے ہر طریقے اور ہر سنت تے عمل پیرا ہون دی توفیق عطا فرماوے.
میں بھی تواڈی خدمت دے اندر کوئی زیادہ طویل یا عریض قسم دی بات لے کے نہیں آیا، صرف دو گلاں میں تواڈی خدمت وچ پیش کر کے اپنی بات نو ختم کرنا چاہسا کہ اللہ نے دو چیزاں میرے واسطے تواڈے واسطے اس پوری کائنات واسطے اللہ نے چنیاں۔ ایک چیز دا نام ہے نور اور ایک چیز دا نام ہے حضور۔ آقا صلی اللہ علیہ وسلم، اللہ نے حضور زمین تو چنیا اور نور عرش برین تو چنیا۔ اللہ نے عرش والے نور نال اندر دے اندھیرے ختم کر دیتے، زمین والے نور نال تے حضور نال اللہ نے باہر دے اندھیرے ختم کر دیتے۔ اے جتنیاں کائنات وچ قدورتاں موجود ہن، جتنیاں کساوتاں موجود ہن، جتنیاں عداوتاں موجود ہن، انہاں دا علاج انہاں دو چیزاں تو بغیر ناممکن ہا۔ اس واسطے اللہ نے آخری دور وچ آخری علاج بنا کے بھیجا، قرآن نو نور بنا کے بھیجا، محمد الرسول اللہ نو حضور بنا کے بھیجا۔ اس واسطے اے حضور تے نور جدہ کٹھے ہوئے، اللہ پاک نہ باہر دا اندھیرا رہن دیتا ہے تے نہ کسے دے قلب و جنان دا اندھیرا رہن دیتا ہے۔ اندر بھی اللہ روشن کر دیتا تے باہر سارا جہان بھی بولو۔ ہن تساں تھکے پے ہو، اجے تے ابتدا ہوندی پئی ہے۔ استاداں تھوڑی بنیاد پکی کیتی ہے کہ تھانوں نیندر بھی نہ آوے تے تھوڑا جہا ہوشیار ہو کے بات سنو، تے جو تہاڈا ارادہ ہووے تو میں گل شروع کر دیواں۔ سارے دا ہے نا؟ آکھو سبحان اللہ۔ اس واسطے اللہ پاک نے دو چیزاں چن کے اس امت تے اللہ احسان کر دیتا۔ اللہ فرمایا اس تو پہلے اتنا بڑا اندھیرا ہا وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ، ہر طبقہ اندھیرے وچ ڈب چکا ہا، ہر طبقہ اندھیرے وچ کھب چکا ہا، چاہے کوئی صدر ہا یا وزیر ہا یا پیر ہا یا اودا کوئی مرید ہا، انسان ہا بھاویں کوئی اعلی شان ہا، جس قبیلے دا ہا، جس قوم دا ہا، جس حسب دا ہا، جس نسب دا ہا، جس شکل دا ہا، جس عقل دا ہا، جس نقل دا ہا، ہر حال وچ او اندھیرے وچ ڈبیا ہویا ہا، او دا اندر بھی اندھیرا ہا تے باہر بھی اندھیرا ہا۔ اونوں کوئی شے نظر نہ آ رہی ہے، نہ اس نو خدا دا پتہ، نہ اس نو رسول دا پتہ، نہ اصول دا پتہ، نہ کتاب دا پتہ، نہ خطاب دا پتہ، نہ ہدایت دا پتہ، نہ عنایت دا پتہ، نہ ولایت دا پتہ، نہ صداقت دا پتہ، نہ شرافت دا پتہ، نہ شریعت دا طریقت دا، حقیقت دا، وصیت دا، نصیحت دا، طبیعت دا، نہ علم دا، نہ عمل دا، نہ حلم دا، نہ تقوی دا، نہ طہارت دا، نہ صدارت دا، نہ عمارت دا، نہ دیانت دا، نہ امانت دا، نہ شرافت دا، کوئی ذرہ بھی کچھ کسی نو پتہ کوئی نہ ہا۔ ہر بندہ جہالت دے اندھیرے وچ ڈوبیا ہویا، ہر بندہ ظلم دی تاریکی وچ ڈوبیا ہویا، ہر بندہ زیادتی دی تاریکی وچ ڈوبیا ہویا۔ اللہ انہاں تمام چیزاں نو یک سر ختم کرن واسطے ایک نور عرشاں تو چنیا، ایک حضور اللہ فرشاں تو چنیا۔ اتو آون والے نور نے اندر دے اندھیرے مٹا دیتے، تلوں اٹھن والے نور نے باہر دے اندھیرے مٹا دیتے۔ اس تو بعد بھی اگر کوئی بندہ اندھیرے وچ ڈوبیا ہے تے انہوں روشنی نظر نہیں آ رہی، رستہ نظر نہیں آ رہا، او دے نال دا ازلی تے ابدی بدبخت کائنات وچ ہور کوئی نہیں۔ وگرنہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے آمن نال جڑا انقلاب پیدا ہویا، آمن نال جڑی روشنی پیدا ہوئی، اس روشنی دا تقاضا یہ ہے کہ مڑ کے ول بندہ نہ اندر دے اندھیرے دا شکار ہوئے تے نہ باہر دے اندھیرے دا شکار ہوئے۔ ہر قسم دی روشنی چونکہ قرآن نے آ کے دے دیتی، ہر قسم دی روشنی چونکہ صاحب قرآن نے امت تک پہنچا دیتی، تا اللہ پاک نے فرمایا اے میرے پاک پیغمبر محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم، میں تیرے ذریعے اندھیرا مٹایا ہے، اے میرا پیغمبر میں تینوں قرآن دے کے دنیا کا اندھیرا مٹایا ہے۔ تا اللہ فرمایا کتاب انزلنا الیک،
میں کتاب نازل کی تھی تیری طرف، کتاب انزلناہ الیک، ایک کتاب تیری طرف نازل کی تھی اے میرے پیغمبر، ایک کتاب میں عرشاں تو فرشاں تک کیوں پہنچائیے؟ اتنی بلندی تو ایک کتاب تلے کیوں اتاریے؟ ایک اتارنے دی وجہ بھی تینوں دس دیواں اے میرے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم، کتاب بڑی عزت والی کتاب آندی پئی ہے، بڑی عظمت والی کتاب، بڑی حرمت تعظیم والی کتاب جڑی میں اتار رہا ہاں، کہ سپیشل اتار رہا انزلناہ الیک، کتاب آندی بھی تیری طرف پئی ہے میرے پاک پیغمبر۔ کیوں اے میرا پیغمبر جے تونی تیری زبان پڑھ کے نہ سناویں اس وقت تک بندیاں دے اندھیرے اندر دے موک سکدے کوئی نہیں۔ اس وقت تساں کتاب پڑھ کے سناونی ہے، اس کتاب دی تعلیم دیونی ہے، اس کتاب نال تبلیغ کرنی ہے، اس کتاب نال تزکیہ کرنا ہے، اس کتاب نال تصفیہ کرنا ہے، اس کتاب نال تنقیہ کرنا ہے، اس کتاب نال کائنات دی اصلاح کرنی ہے۔ کتاب انزلناہ الیک لتخرج الناس من الظلمات الی النور، اس کتاب دے ذریعے میرے پاک پیغمبر تساں دنیا نو اندھیرے وچوں کڈنا ہے۔ او جڑی دنیا ڈب چکی اندھیریاں دے اندر، کوئی باطن دے اندھیرے دا شکار ہے، کوئی ظاہر دے اندھیرے دا شکار ہے، کوئی اندروں اندر شکار ہویا پیا ہے، کوئی باہر شکار ہویا پیا ہے۔ اے میرا پیغمبر انہاں ساریاں نو تساں کڈنا ہے، انہاں اندھیریاں وچوں تے کیڑے پاسے لے جاونا؟ النور، روشنی والے پاسے، بِإِذْنِ رَبِّهِمْ، اپنے اللہ دی اجازت نال، اپنے اللہ دی مرضی نال تے امر نال، کیڑے پاسے؟ إِلَى صِرَاطِ الْعَزِيزِ الْحَمِيدِ، ایسے رستے دی طرف لے جاونا ہے جیڑا رستہ اس ذات دا ہے جیڑی ذات کائنات تے خالق بھی ہے تے پوری کائنات دے اندر حمید بھی ہے۔ اے اندھیرا تا اندر دا مٹنا ہی کہ جدو دنیا نو روشنی والا رستہ نظر آونگے تے رستہ روشنی والا تا نظر آونا ہے جدو دنیا نو پتہ لگ ونگے کہ عزیز بھی کلا تے حمید بھی کلا، کائنات تے ذرے ذرے تے زبردستی بھی او دی چل دی ہے، قانون بھی او دا چل دا ہے، ضابطہ بھی او دا چل دا ہے، تے خلقہ تے امر بھی او دا چل دا ہے۔ واللہ غالب علی امرہ، ہر چیز تے اگر کوئی ذات غالب ہے تا او دا نام اللہ ہے، ہر چیز تے اتے کوئی چیز طاقت رکھ دی او دا نام اللہ ہے۔ تے الحمید، جنی ذات اپنی خوبیاں نال اپنی تعریفاں نال متعارف ہے کہ کمال تھیاں دیون دا، کمال پتر دیون دا، کمال شفا دیون دا، کمال رزق دیون دا، کمال بارش برساون دا، کمال سورج لے آون دا، کمال چن لے آون دا، اے جتنے کمال انہاں کمالاں دے ذریعے او ذات حمید ہے۔ ایک کمال بندہ ویکھدا ہے تے آٹومیٹک بندے دی زبان چوں اللہ دیاں تعریفاں نکل دیاں نے کہ واقعی ایک کم بھی اللہ دا ہے، ایک کمال بھی اللہ دا ہے، ایک قوت بھی اللہ دی ہے، اے علم بھی اللہ دا ہے، اے خزانے بھی اللہ دے ہیں، اے سارا انتظام بھی اللہ دا ہے، انسرام بھی اللہ دا ہے۔ اس وقت اللہ فرماندا ہے میرا پیغمبر دنیا نو اندھیرے وچوں کڈنا ہے تے اس قرآن دے ذریعے کڈ سکدا ہے۔ قرآن نال بندے دے اندر دے اندھیرے، اندر دا اندھیرا ہوندا ہے شرک والا، اندر دا اندھیرا ہوندا ہے
شرک جے دل وچ کھب جاوے تا بندے دا اندر کالا ہو ویندا ہے، اندروں اونوں کوئی شے نظر نہیں آندی۔ جے بندے دا تزکیہ ہو ونجے، اندروں بندہ پاک ہو ونجے، اللہ دی توحید دا بوٹا لگ جاوے، الزمہم کلمۃ التقوی، او دے دل وچ تقوی دا بورڈ لگ ونجے، ایمان دا بوٹا مضبوط لگ ونجے، ول جدوں شرک دا بوٹا پٹیا گیا، ایمان دا بوٹا لگ گیا، ول اندر بندے دے کدے اندھیرا رہ سکدا؟ توجہ ہے؟ ول باہر بندے دے اندھیرے ہوندن، او پرانیاں رسماں تے پرانے رواج تے پرانے طریقے۔ اللہ کریم فرماتا ہے میرا محمد پاکا ہن ساری کائنات دے طریقے میں ختم کرن لگا، ہن طریقہ چلسی تا محمد پاک دا چلسی۔ اس واسطے چونکہ یہ اندھیرا ختم نہیں ہو سکتا جب تک وہ سارے طریقے کل عدم نہ کیتے جاویں، وہ اندھیرا ختم نہیں ہو سکتا جب تک انہیں سارے طریقے نو یکسر مٹا نہ دیتا جاوے۔ اس واسطے محمد الرسول اللہ دے آمن نال اللہ نے سارے طریقے مٹا دیتے تے ساریاں روشنیاں اپنے پیغمبر دی سنت دے ذریعے کائنات پھیلا دیتی۔ کتنیاں چیزاں اللہ چنیاں؟ دو، ایک عرش تو چونی تے ایک فرش تو چونی۔ عرش علی نور نال اللہ نے اندر دے اندھیرے مٹا دیتے، فرش علی حضور نال اللہ نے باہر دے اندھیرے مٹا دیتے، باہر روشن ہو گیا، اتنی روشنی ہوئی۔ اللہ اکبر۔ نبی علیہ الصلوۃ والسلام دا ایک ساتھی ہے حضرت انس بن مالک اکھو رضی اللہ تعالی عنہ، اور نبی علیہ الصلوۃ والسلام دی خدمت کرن والا صحابی ہے، اللہ دے رسول دی 10 سال خدمت کیتی۔ کتنی؟ وہ آدھا جناب مسواک کی میں بنا کے دیواں، وضو واسطے پانی بھی میں لے کے آواں، اگے پیچھے سفر دے اندر بھی خدمت وچ میں لگا رہواں۔ 10 سال دا خادم جدوں اللہ دے پاک پیغمبر تو ہو گئی نہ جدائی، اللہ دے پاک رسول دی وفات ہو گئی، او دے دل وچ ایک دہاڑے محبت دا دریا جوش ماریا تے اس لیے حضرت ابوبکر صدیق خلافت دی گدی تے تشریف فرما ہن، اللہ دے پاک پیغمبر دے جانشین بنے ہوئے ہن۔ اس دیہڑے صدیق اکبر کو حضرت انس بن مالک آیا، آ کے آکھن لگا صدیق اکبر اج میرا دل لادا ہے کہ محمد پاک دا کوئی تذکرہ ہونا چاہیے، یاد تازہ ہونی چاہیے۔ میں 10 سال خدمت کی تھی اللہ دے پاک پیغمبر دی، کدے مینوں انہاں ماریا کوئی نہیں، کدے چھڑک نہیں دیتی، کدے زبان نال سختی نہیں کیتی، حالانکہ اس دوران میرے کو نقصان بھی ہوندے ہن، مگر اللہ دے پاک پیغمبر دے پیار تے اخلاق تو قربان جاواں، سارا خاندان قربان کر دیواں محمد دی سیرت تو۔ کتنا مٹھاس تے شیرینی اللہ رکھی ہے وجود محمد مصطفیٰ دے اندر۔ اور پھر تھرے تو دل لاتا جو وقت کوئی ذکر تذکرہ ہوئے ہا۔ صدیق اکبر نے فرمایا جڑا بولے دروازہ کھولے، جڑا بولے وہی دروازہ کھولے، وقت تیرا دل جو آدھا پیا وقت آپ ہی تعریف چکا رہا، تاکہ میرا دل ہی ٹھڈا تھی ونجے تے تیرا ہی تھی ونجے۔ اور باب جو آپ کھلیندہ پہ ہیں، حضرت انس بن مالک فرماتا جڑا کچھ وقت میری عقیدہ تے میں 10 چھڑیندہ، جتنا میری ہمت ہے میں 10 چھڑیندہ۔ حضرت انس بن مالک بولے لولا ازا اللہ ارزن بے احمدہ، لولا ازا اللہ ارزن بے آمدہ، فسبیل عرفان النبیین ما وجدا۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ فرماندے اگر اللہ محمد الرسول اللہ نو نہ بھیجیندا تا ول اندھیرا کدہیں ختم نہ ہوندا۔ اللہ نے ساڈے اُتے بڑا احسان کیتا تے بڑا انعام کیتا، اللہ نے سانو اپنا محبوب عطا کر دیتا، اللہ نے سانو اپنا پیغمبر تے رسول عطا فرما دیتا۔ تا اللہ نے قرآن پاک دے اندر سپیشل اعلان فرما کے کیا لقد من اللہ علی المؤمنین، او ایمان والو مینو اپنے خدا پاک ہون دی قسم میں تانوں بہو کچھ عطا کیتا، مگر اس تو گھٹ کیتا
جڑا ہون پیا عطا کریندا اے ساری کائنات تو ود کے پیا کریندا من اللہ میں اللہ دا احسان ہے محمد کریم دا آونا میں اللہ دا احسان ہے او دا رسول بن کے تواڈے تک پہنچنا اللہ نے احسان کیتا تا حضرت انس بن مالک فرماندا ہے لولا ازا اللہ ارزن بے آمدہ اگر اللہ زمین نو روشن نہ کریندا بذریعہ احمد محمد رسول اللہ دے تا یہ زمین کدے روشن نہ ہویا اے جڑے ساڈے تواڈے درمیان روشنیاں ہو گئیاں نے سانو پتہ چل گیا دین دا پتہ چل گیا اسلام دا پتہ چل گیا ایمان دا پتہ چل گیا سانو جیون دا طریقہ آ گیا اٹھیون دا طریقہ آ گیا کھاون دا طریقہ آیا پیون دا طریقہ آیا چلن دا طریقہ آیا بولن دا طریقہ آیا عبادت دا طریقہ آیا ریاضت دا طریقہ آیا تلاوت دا طریقہ آیا امامت دا طریقہ آیا نکاح دا طریقہ آیا جنازے دا طریقہ آیا وضو دا طریقہ آیا غسل دا طریقہ آیا ناخن کٹن دا طریقہ آیا سانو رات نو بستر تے لیٹن دا طریقہ آیا سانو صبح جاگن دا طریقہ آیا سانو آسان دا پتہ چلیا تے نماز دا پتہ چلیا سانو حج دا تے عمرے دا زکات دا صدقات دا خیرات دا پتہ چلیا اے جتنی چیزاں روشنی ساڈے تک پہنچی ہے لولا ازا اللہ ارزن بے آمدہ یہ محمد کریم دے ذریعے اللہ روشنی نہ کریا تے زمین دے اوتے جویں پہلے اندھیرا موجود آ اندھیرا ہی ٹکیا رہیا کدے زمین روشن نہ ہویا کدے کسے دا ضمیر روشن نہ ہویا کدے جہان وچ روشنی نظر نہ آویا کدے طریقت نظر نہ آویا کدے حقیقت بندے تک نہ پہنچیا یہ اللہ دا احسان ہے کہ محمد پاک نو بھیجے سی اگر اللہ دا پیغمبر روشنی لے کے نہ آوے ہاں پھر کتنی اندھیرا فسبیل عرفان النبیین ما وجدا پھر تا سانو کسے نبی دا بھی پتہ نہ ہویا آدم کون ہے نوح کون ہے یعقوب کون ہے یوسف کون ہے یونس کون ہے ادریس کون ہے علیہم الصلوۃ والسلام اے بابا ستا کرے اکھاں بند نہ کرنا میرا دل تھکدا پیا ہے اکھ تھوڑی بند ہوئے میرے دل نو تکلیف ہوندی ہے کہ میں جاگدا پیا تے اے کیوں ستا پیا ہے سکون بے شک آوے لیکن جاگ کے جاگ دے پے ہو آخو سبحان اللہ گوڑے شوڑے دا سہارا نہیں لینا بالکل اٹن شٹن ہو کے بیٹھنا ہے اس سہارے لین نال بندہ کمزور ہو ویندا ہے جے سیدھے پاسوں نا انشاءاللہ کمزوری نہیں آون لگی چلیے اگے جاگ سو تھوڑی دیر جاگو تو میں مسئلہ کرنا چاہنا ایک تھوڑی تھکاوٹ ویک کے پھر مسئلہ رہے ویسی اس واسطے تساں جاگ کے بہو انشاءاللہ ثم انشاءاللہ جلدی جان چھوڑ دے سو تھوڑی ٹھیک ہے لولا ازا اللہ ارزن بے احمدہ فسبیل عرفان النبیین ما وجدا انبیاء دا پتہ چلیا تا محمد کریم دی آمد والی روشنی نال رسولاں دا پتہ چلیا تا انہاں دی آون والی روشنی نال یہ کتاباں دا پتہ چلیا نبیاں دا تعارف انہاں دی شریعت دا تعارف انہاں دے شان دا تعارف انہاں دے مقام دا تعارف انہاں دے زمان دا انہاں دے مکان دا انہاں دے اعلان دا انہاں دے عنوان دا انہاں دے شان دا انہاں دے اعلی بیان دا انہاں دے قلب و جنان تے لسان دا اگر تعارف کرایا ہے تا احمدہ محمد رسول اللہ نے آ کے کرایا تے تاں ساڈے تک روشنی پہنچی ہے جڑے ویلے حضرت انس بن مالک نے ساریاں تعریفاں کر لیاں حضرت صدیق اکبر نے فرمایا بس ہے یا اگے کچھ آکھنیاں کہ بس جناب جڑا میرے واسطے چاہیے میں کر چھوڑے ہیں حضرت صدیق اکبر فرماندے یار تعریف ادھوری کیوں کیتی جے تعریف کرنی آوی تا پوری کرے جے پوری نہ کر سکتا ہوئے تا دروازہ تا نہ کھولے اکھ لگا جناب
جڑے راز نبوت تساں جان دیو میں تا کوئی نہیں جاندا جڑی قربت ابو بکر نو ملی اور کسے نو نصیب نہیں ہوئی جڑی رفاقت ابو بکر نو ملی او کسے نو نہیں ملی جڑی صداقت ابو بکر نو ملی او کسے نو نہ ملی اس واسطے میں جڑا کچھ آکھنا آکھ لیا ہن تساں جانو تے تہاڈا کم جانے صدیق اکبر فرماندے آ تینو میں دساں لم یخلق الرحمن مثل محمد لم يخلق الرحمن مثل محمد ابدا وحقق اللہ یخلقو اصل گل وے کنا دیندا اللہ جے محمد رسول اللہ نو پیدا نہ کریندا اللہ اکبر تے پیدا جڑا کیتا ہے اللہ نے محمد پاک نو اے دے نال دا تا اللہ مٹھو بنایا ہی کوئی نہیں اے دے نال دا تا دنیا تے آیا کوئی نہیں اے دے نال دا کسے ماں نے اج توڑی جایا نہیں انہیں گل ہے کہ کوئی نہ اے میں نے یادا حسان بن ثابت دے او کیا دے احسن من کلم ترکت عینو و اجمل من کلم تلد النساء تیرے نال دا کسے ماں نے اج توڑی سونا جڑیا ہی نہیں اج توڑی کسے آنکھ ویکھیا ہی نہیں اے حسان پہ اپنے اندر دیاں گلاں دسیندا ہے اپنے اندر دے پیار دا اظہار پیا کریندا ہے او صدیق اکبر کے پیاندا ہے لم یخلق الرحمن مثل محمد ابدا وحقق اللہ یخلق قیامت دی صبح سنی وت اے دے نال دا آونا ہی نہیں اے دے نال دا کسے ماں نے جاونا کوئی نہیں اللہ نے یو جیاں بے مثال پیغمبر سانو عطا کیتا او انس بن مالک محمد رسول اللہ نہ آوے نہ تا تو آتا زمین تے روشنی نہ ہویا تو آتا سانو نبیاں دا پتہ نہ چلیا آتے نو میں دساواں جی محمد پاک نہ آوے نہ تا کتنا بڑا نقصان ہو ونیا لولا اقام اللہ دینن بے آمدہ لولا اقام اللہ دینن بے آمدہ فلم یشرب الزمان شربا بے وحدت نبدا اگر محمد پاک نہ آویا تساں دے او نبیاں دا سانو پتہ نہ چلیا میں ابو بکر دا سانو خدا دا پتہ بھی نہ چلیا سانو اپنے رب دا بھی پتہ نہ چلیا اے روشنی محمد پاک دے آون نال تے قرآن دے آون نال اس گل دا پتہ چل گیا کہ اے پتھر ساڈے خدا نہیں حجر ساڈے خدا نہیں شجر ساڈے خدا نہیں دربار ساڈے خدا نہیں مزار ساڈے خدا نہیں ساڈا خدا اوے جڑا زمین بناون والا جڑا آسمان بناون والا جڑا جہان بناون والا انسان بناون والا ساری کائنات دا خدا ہوے جس محمد بنا کے قلم توڑ دیتا جس محمد بنا کے سانچا توڑ دیتا والکائنات چیلنج کیتا لوگوں میں مشکل کشاواں جے تساں دے کوئی اور مشکل کشاویں فاتو بصورت من مثلی ول میرے محمد دے نال دا کوئی حسین گھن کے آؤ اے دے نال دا سونا بچہ گھن کے آؤ جے اے دے نال دا کوئی نہیں تول میرے نال دا معبود بھی کوئی نہیں میں تا معبود ہاں جو محمد بنا کے اپنی خدائی منوا دیتی ہے کہ ایہو جیاں بنا کے وکھاؤ اپنے چھوٹیاں کو لگے ونیو وَدْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ ساری کائنات وچ نظر مار لو زمین تے دوڑا لو آسمان تے دوڑا لو جناں وچ لگے جاؤ فرشتیاں وچ لگے جاؤ نوریاں وچ لگے جاؤ ناریاں وچ لگے جاؤ عربیاں وچ لگے جاؤ اجمیاں وچ لگے جاؤ ہاشمیاں وچ لگے جاؤ نو چھوٹیاں وچ لگے جاؤ حسیناں وچ چلے جاؤ جمیلاں وچ چلے جاؤ شریفاں وچ چلے جاؤ ظریفاں وچ چلے جاؤ اللہ فرماندا ہے میرا چیلنج جڑا مکھڑا میں محمد دا بنایا ایہو جیاں تانوں سیمپل جوگا کائنات وچ ملنا کوئی نہیں
کیوں نہیں ملنا جو میں بنایا کوئی نہیں میں جدہ ہکو بنایا تو ول دو سیمپل بھی کوئی نہیں ملنا ایدی مثال بھی کوئی نہیں ملنی ایدہ نمونہ بھی کوئی نہیں ملنا تا صدیق اکبر فرماندہ ہے لولا اقام اللہ دینن بے آمدہ اگر محمد پاک والے دین دی روشنی قائم نہ ہویا تا سانو اپنے خدا دا بھی پتہ نہ چلیا اے سانو تا پتہ چلیا کہ مخلوق کیڑی ہے تے خالق کیڑا ہے داتا کون ہے تے منگتا کون ہے فقیر کون ہے تے دستگیر کون ہے اے تعارف کرایا تا محمد دی نبوت علی روشنی نال ملیا محمد دی کتاب نال ملیا محمد کریم دے خطاب نال ملیا تا سانو اس گل دا پتہ لگا تے اگلی گل سن کے انس بن مالک افلت شموس الاولین و شمسنا ابدن لا افق البقا لا تغربو باقی جس بندے دی نبوت دا دور آیا رسالت دا دور آیا انہاں دے دور آندے گئے سورج انہاں دی نبوت دا چڑھیا چن انہاں دی نبوت دا چڑھیا مگر چڑھیا بھی صحیح تے غروب بھی ہو گیا تے جڑا محمد اللہ نے سانو عطا کیتا او دی نبوت دا جدوں دا سورج چڑھیا ہے اج تونی چڑھیا او غروب نہیں ہونا قیامت دی صبح تونی سارے نبی دنیا تو چلے گئے انہاں دی نبوت دا زمانہ ختم ہو گیا مگر محمد کریم دی نبوت دا زمانہ قیامت تک واسطے چلدا رہا سی اللہ اکبر ٹھیک ہے بھائی مسئلہ سمجھ آئے اللہ کتنی روشنیاں چونیاں دو ایک عرش تو ایک فرش تو جڑی روشنی چونی او بھی بے مثال جڑی عرش تو روشنی چونی او بھی بے مثال کتاب دے نال دی کتاب ہی کوئی نہیں اس میرے نبی دے خطاب دے نال دا خطاب کوئی نہیں اللہ اکبر او دے نال دا نور کوئی نہیں اے دے نال دا سرور کوئی نہیں اے دل دا سرور بن کے آیا او اللہ دا قرآن نور بن کے آیا تا اللہ فرمایا یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا او کائنات والیو میں نازل کیتا ہے تہاڈی طرف نورا مبینا کھلم کھلا نور بنا کے بھیجا ہے کھلم کھلا روشنی بنا کے بھیجیے اتنی روشنی بنا کے بھیجی کہ اندر اندھیرا کوئی میں رہن نہیں دیتا تے والا اپنے پیغمبر نو جن ملے روشنی والی نبوت عطا کی تھی میرا پیغمبر اپنی نبوت دی روشنی نہ لایا اپنی سنت دی روشنی نہ لایا ول میں ظاہر وچ کوئی اندھیرا رہن نہ دیتا اما عائشہ فرماندیاں نے میں اپنے گھر دے اندر اندھیرے دے اندر سوئی لبدی پئیاں گھر وچ ڈیوا بالن دی طاقت کوئی نہیں محمد پاک نماز پڑھ کے فارغ ہو کے گھر وچ آئے نے تے میں پریشانی دے عالم دے اندر پرچھتیاں تے ہاتھ ودی مرندیاں تے میں اپنی چیز تلاش پہ کرندیاں تاں جو نبی کریم دروازے تے آئے ویکھیا تے عائشہ بڑی پریشان ہے اللہ دے پاک پیغمبر تھوڑا جیا مسکرائے نے تبسم کیتا نے تبسم دا مانا اتلا ہوٹ اتا ہویا تلوا ہوٹ تھوڑا جیا تلنے ہویا تے دند دا چوتھا حصہ محمد پاک دا تھوڑا جیا ظاہر ہویا اس چوتھے حصے ظاہر ہون دے نال حضرت عائشہ فرماندیاں نے سارا کمرہ انج روشن ہو گیا کہ دیواراں نال ٹنگیاں ہوئیاں سوئیاں بھی نظر آ گئیاں کیونکہ محمد پاک دے آون نال اللہ نے باہر دے اندھیرے مٹا دیتے قرآن دے آون نال اللہ نے شرک والے اندھیرے مٹا دیتے قرآن کے اندر لگا ونیے تا شرک نہیں رہ سکتا کہ محمد دی سنت باہر آونیے تا کدے بدعت نہیں رہ سکتی کدے رسم نہیں رہ سکتا کدے رواج نہیں رہ سکتا اللہ اکبر توجہ ہے گل آ گئی ہے اجازت ہے ہاں وہ تو میرے استاد ویسے شغل چ آدھے ہوندے ہیں نا منہ تے جڑی آئی ہوئی ہوئے انہوں ہٹاون والا اونج ہی کافر ہوندا ہے توجہ ہے
انہاں دا ایک مزاج ہے، اپنے مزاج نال شغل نال گل کر دیندے نے۔ بہرحال گل جے سچی منہ تے آ ونجے انہوں آکھنا تا چاہیدا ہے نا، اتنی گل نال تا اتفاق ہے نا۔ چلو فتویٰ نہ منو، تقویٰ تو من گنو۔ اچھا، اللہ دے پاک پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم بیٹھے نے، تاں جو بندہ آیا ہے اندھیرے دی زندگی گزارن والا، اندھیریاں وچ ڈبیا ہویا بندہ، جدی زندگی دے اندر بھی اندھیرا تے باہر بھی اندھیرا ہی اندھیرا، اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی خدمت چاہندا ہے تے زارو قطار رونا شروع کر دیندا ہے۔ نبی کریم فرماندے نے یار خطبک ایھا الرجل، یار روندا ویندا ہے کوئی گل تا دسیاں مینوں پتہ تا لگے گا۔ آدھا جناب علی تواڈی صورت ویکھ کے دل آندا ہے میں کلمہ پڑھ گھنا، تواڈے کردار نو ویکھ کے دل آندا ہے میں کلمہ پڑھ گھنا، تواڈی سیرت نو ویکھ کے دل آندا ہے میں کلمہ پڑھ گھنا، میں اسلام وچ داخل ہو ونجاں، پر میرے کولوں جرم ایسا ہویا، غلطی میرے کولوں ایسی ہوئی ہے، وقت میرا دل مطمئن نہیں تھیندا کہ میں گناہ کیتا ہوئے، ول میرے کلمے پڑھن دا تا مینوں فائدہ کو نہیں ہونا، ول اسلام قبول کرن دا تا فائدہ نہیں ہونا۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے یار کیڑا گناہ کیتا ہے؟ آندا سونے دا سردار آ بہت بڑا گناہ کیتا ہے۔ نبی پاک فرماندے نے چوری کیتی، آکھے نہیں اس تو بھی بڑا کیتا ہے، آکھے کسے دی عزت لٹی ہے، آکھے اس تو بھی بڑا کیتا ہے، آکھے شراب پیتی ہے، آکھے اس تو بھی بڑا گناہ کیتا ہے، آکھے کسے نو ناجائز قتل کیتا ہے، آکھے یا رسول اللہ اس تو بھی بڑا گناہ کیتا ہے، سونے دا سردار آ میں اس تو بھی بڑا مجرم ہاں۔ نبی پاک فرماندے نے ول آپ دسیاں کہ کیڑا جرم کیتا ہے جڑا تیرے کولوں برداشت ہی نہیں پیا ہوندا، جڑا جرم کیتا ہے تے رو رو کے تو اپنی اکھاں دے آنسو ہی سکا کے خشک کر بیٹھا ہے، اتنا بڑا جرم ہویا ہے، اتنا بڑا قصور ہویا ہے، ول دساویاں آدھا جناب قصور ہی ہویا تے جرم ہویا، انہاں ہتھاں نال میں اپنی 7 بیٹیاں دفن کیتیاں، 7 بچیاں زندہ میں کھڈے مار کے پور کے آیا دفن کریندا رہیا، مگر ایک واقعہ ایو جیاں ہویا جڑے ویلے مینوں یاد آ ونجے میریاں تا نیندراں اڈ ویندیاں نے تے میں اپنی چار پائی تے تڑپدیاں رات گزار دیندا، پر میری اکھ لگن وچ بھی نہیں آندی۔ آکھے او کیویں؟ آکھے جناب ایک واری میں سفر تے جان لگا، میری بیوی حاملہ ہے، امانت دے پیڑ دے اندر میری موجود ہے، انہوں میں آ کے گیا، میں سفر تے جا رہا ہوں، تو میری بیوی ہے، تیرے کلو میری امانت ہے، پتہ نہیں میں سال بعد آواں 2 سال بعد آواں، اس دوران میری امانت تیرے کول موجود ہونی ہے، ول ایک وصیت کر کے پیویندا، اے وصیت اپنے کول لکھ لے۔ آکھے 10 کیڑی وصیت ہے؟ آکھے بیٹا پیدا ہوئے، بیٹا پیدا ہوئے سنبھال کے رکھنا ہے، بیٹا پیدا ہوئے انہوں پال کے رکھنا ہے، جے بیٹا پیدا ہوئے او دی عزت بھی کرنی ہے، او دا خیال بھی کرنا ہے، تے میرے آون تک او دی پوری خبر گیری رکھنی ہے، کسے قسم دی کمی نہ آون دیویں، جتنی میری گھر دی دولت ہے او تے خرچ کر دیویں، تینوں اجازت ہے۔ جے بیٹی پیدا ہوئے تا اس دن دفن کر دیویں، اس دن کھڈا مار کے پور دیویں، میری انتظار بھی نہیں کرنی، میرے کو اجازت بھی نہیں لینی۔ اے وصیت یا رسول اللہ میں کر کے تے سفر تے ٹر گیا، 2 سال مینوں لگ گئے نے تجارت کر دیاں کاروبار کریں دیاں 2 سال دے دوران جدا میں واپس آیا اپنے گھر دے اندر جڑے ویلے ویڑے وچ داخل ہویا، ویڑے دے اندر ویداں تے کہ ننی منی معصوم بچی توتلی
سونیاں گلاں زبان نال کرن والی، بڑیاں پیاریاں حرکتاں کرن والی، کدے دوڑ دیے کدے ہس دیے کدے کھیڈ دیے کدے بھج دیے، میں ویکھے تے میں اودیاں حرکتاں ویکھدا بیٹھا، دل تا بڑا خوش ہوندا ہے، لیکن ول سوچیندا کہ میری بچی تا کوئی نہیں ہے، تا کسے ہور دی بچی تے ہمسایاں دی بچی ہے، چونکہ میں تا وصیت کر کے گیا یہ بچی پیدا ہوئے تے انہوں اسے دن دفن کر دے ہونے، تے اتنی وڈی بچی تا میرے گھر وچ نہیں ہو سکتی۔ شام دا ٹائم جڑے ویلے ہوئے میں سمجھے ہمسایاں دی بچی ہے تے ٹر کے لگی میں سی، مغرب ہو گئی ہے، اندھیرا چھا گیا ہے، مگر ننی بنی بچی میرے گھر تے ویڑے دے اندر میرے ود دوڑ دی نظر آندی ہے۔ جڑے ویلے دوڑ دی نظر آئی ہے میں اپنی بیوی نو آکھیا اے کون ہے، اے کون ہے میرے ویڑے دے اندر کھیڈن والی دوڑن والی تے بھجن والی۔ اس ویلے مائی دے اکھاں وچوں آنسو وی ڈگ پئے نے، اس ڈر دی وجہ دے نال گل اندر رکھی ہوئی ہے، آکھن لگی بھلا تھی وی ناراض نہ ہووی، جے ناراض ہوویں تاں ول میں گل نہیں کریندی، جے راضی ہوویں میں تینوں سچی گل اندر دی دسیندی ہاں۔ اس آکھے جلدی کر اندر دی سچی گل دس کیڑی ہے؟ آکھے سچی گل نے وہ امانت جڑی چھوڑ کے گئی ہے، آکھے ول امانت میں تینوں آ گیا میں دفن کر دے میں، آکھے جڑے ویلے پیدا ہوئی ہے میں گھر وچ کلی آویں تو بھی سفر تے آویں، میں اپنے گھر دے اندر کلے ویڑے وچ میں ڈردی آویں، میں آکھے چلو جتنی دیر تک نہیں آندا اتنی دیر تک میرے دل دی ٹیک تا بنی نہ سی، اینو سینے تے لٹا کے میں رات گزار دی رہی ہاں، اینو پال کے سنبھال کے میں رکھیندی رہ گئی ہاں، اے میرے دل دی ٹیک تا بنی رہ گئی ہے، میرے ویڑے تے میری جھولی تے دامن دی رونق تا بنی رہ گئی ہے۔ اس وقت میں نو قتل نہیں کیتا جو میں کلیاں کیویں گزار ساں، خاوند بھی گھر کوئی نہیں، اسے بچی دے سارے نال میں 2 سال گزار گئی ہاں۔ اس ویلے آندا یا رسول اللہ، جڑے ویلے اس آکھیا جو تیری بچی ہے تے اتنی وڈی ہو گئی ہے، اس ویلے میرے وجود دے اندر خون کھولنا شروع ہو گیا ہے، میری رگاں دے اندر جوش پیدا ہو گیا ہے کہ ہن میں کیویں کراں تے کس طرح کراں، جویں اللہ دا قرآن آتا ہے مشرکین مکہ دے بارے کہ 2 وجہ دے نال اپنی بیٹیاں نو قتل کریں دے ہوندے ہیں۔ ایک وجہ اے ہوندی ہے کہ ساڈے کول روٹی پوری نہیں ہوندی، بچی نو قتل کر دیندے ہیں تے بیٹے نو چھوڑ دیندے ہیں۔ دوئی وجہ اے ہوندی ہے کہ او آر سمجھدے ہیں تے مایوب سمجھدے ہیں کہ کسے گھر دے اندر بچی ہوئے ول بندہ انہوں پالے تے ہودا کوئی دماد بن کے دے گھر وچ آوے، اس گل نو مکے دا مشرک عیب سمجھدا ہوندا۔ اے اندھیرے دا دور ہے، اے ظلمت دا دور ہے، اندھیرے دا دور ہے، دماد بناونا عیب سمجھ دے تے جڑے ویلے روشنی دا دور آیا محمد دماد بنائے نا، اپنے علی نو اپنا دماد بنایا، عثمان نو اپنا دماد بنایا، روشنی دا دور آ گیا، محمد کریم نے روشنی پھیلا دی تھی، اس ویلے دمادی عزت بن گئی، جڑے ویلے اندھیرا دمادی ذلت تھی، محمد دا دور آیا تا بیٹی عزت بن گئی۔ نبی پاک نے فرمایا 2 بیٹیاں اللہ پاک جس بندے نو چا دے وے انہاں دی پرورش چا کرے تے انہاں نو تعلیم چا دے وے، اچھی تعلیم چا دے وے، اچھا نام چا رکھے، انہاں نو پال سنبھال کے تے انہاں دی شادی کر دے وے۔ اللہ دے نبی فرماندے قیامت والے دن جڑے ویلے اے بندہ سی اس بندے نو میں اپنے نال جنت وچ انج رلا کے گھنویں ساں جویں میریاں 2 انگلیاں آپس دے اندر رلیاں ہوئیاں، صرف 2 بچیاں دی خوشی نال پرورش کرن دی وجہ نال او بندہ میرے نال دن قیامت دے جنت دا ساتھی بن وجنا ہے۔ اللہ دے پاک پیغمبر نے او روشنی دا دور بھی دکھایا، او اندھیرے والے دور دیاں گلاں بھی سن، او آدھے جناب وقت میرے نیندر کو نہیں آئی، میں سچیندا رہ گیا جو کراں تا کنے کراں۔ صبح ابو جہل دی محفل وچ ونجاں، قریشیاں دی محفل لگی پئی ہونی ہے، انہاں مینوں تانے مارنے کہ تیری بیٹی اتنی وڈی ہو گئی ہے تو قتل کیوں نہیں کیتا تے ماریاں کوئی نہیں، تیرے وچ غیرت کوئی نہیں، تو اپنا کوئی دماد گھر وچ ویکھنا چاہندا، اے تانے مینوں کھاندے پے، میں ساری رات تڑپدا رہ گیا، حتیٰ کہ ادھی رات لے میں اٹھ کے رسی بھی چاہیے
بیل چا وچایا جا کے تے میں باہر ایک کونے تے رکھ دیتا کہ صبح جلدی جلدی ہوئے تے میں اپنا کام کراں۔ جڑے ویلے صبح روشنی ہوندی ہے اٹھدا ہے جلدی جلدی اپنی بیوی نو آندا ہے میری بیٹی نو تیار کر میں اینو نانی دے گھر لے کے ویندا اینو مامے ملا کے میں آونے نے۔ ماں نے تیار چا کیتا بیٹی نو، ماں نو بھی پتہ کوئی نہیں جو ہوندا کہ پیا ہے۔ آخر باپ دے